آکھا لگا بلال کلمہ حضور دا پڑھ دے غلام میرا ہے بڑا نام محبوب دا گھندے برداشت نہیں ہونا یا اپنی جان دے بڑی پوشی یا ایمان دے بڑا پوشی اور جو کوئی دے لوگا آج تک دولت کی خاطر لوگ اپنا ایمان ہی چینا آج تک دہر پید نفع دی خاطر جھوٹیاں کشماتیاں چاہیے دینا آج تک ہزار دی خاطر لوگ جھوٹیاں گواہیاں پہ دینا لیکن سنو مسلمانا سیدنا بلال نے کیا آکھے امیہ سردار کو آگے او امیہ سردارا منے گا جو تیرا غلامہ تیرا سر خریدا لیکن میں ایمان تو نہیں دے سکتا میں جان تیرے حوالے کر دینا میرے جسم دی ٹکڑے ٹکڑے کرا تے کوئی اختیار ہے لیکن اپنے دل دے جو ایمان نہیں کر سکتا میں بلال طرف کے اپنی جان کا دے بیسا لیکن محمد کا ایمان میں بلال نہیں دے سکتا امیہ سردار نے آکھے بلال ہڈیاں پھن دے ساں گوشت جدا کر دے ساں تے سیدنا بلال دی ترجمانی کہیں اللہ والے نے کلم چاہ کے کی دیئے جو محبت بیٹھا دا سناوا